السلام علیکم تمام یوٹیوب ویکھن والیاں نوں ساڈا سلام۔ جناب، پنجابی نظارے ٹیم اس وقت دریا دے کنارے پہنچ گئی ہے کہ جتھے اک ساڈے بزرگ اللہ دے ولی نے ڈیرا لایا ہے۔ تے آؤ تہانوں زیارت کرانے آں اللہ دے بزرگاں دی کہ اللہ دے ولی کیسے ہوندے نیں، کیویں اپنی زندگی دے وچ جنگلاں دے وچ تنہا رہ کے کیویں اللہ اللہ کردے نیں۔ تے ایہہ ساڈی پنجابی نظارے ٹیم پہنچ گئی ہے تے بزرگ ساڈے جیہڑے نیں اس وقت پلنگ تے آرام فرما رہے نیں۔ تے اور مزے دی گل ایہہ وے کہ دنیا اس ٹائم لاک ڈاؤن they پچھے لگی کہ اپنے آپ نوں لاک ڈاؤن نہیں کرنا چاہیدا، بالکل کرنا چاہیدا۔ کیوں کہ ایہہ بزرگ ساڈے ویکھو، اوہناں کیویں اپنے آپ نوں لاک ڈاؤن which رکھیا ہے۔ حالانکہ اللہ دے ولیاں نوں کوئی خطرہ نہیں، کسے قسم دا کوئی ڈر خوف نہیں، لیکن فیر وی اوہناں ساڈے واسطے کہ عوام واسطے کہ اوہناں اک چیز وکھائی ہے کہ اپنے آپ نوں بند رکھو۔ جس وقت کوئی وبا یا بیماری پھیلدی ہے تاں اوہدے وچ اپنے آپ نوں محفوظ رکھو، اپنے آپ نوں فری نہ کرو، باہر پھرو ٹرو نہ، بندیاں نال ملاقاتاں نہ کرو، نہ کسے نوں گلے لگو، نہ ہتھ ملاؤ۔ تے ایہہ ویکھو، تے تسی ویکھ رہے ہو تے بزرگ ساڈے جیہڑے نیں اس وقت آرام فرما رہے نیں تے دریا دے کنارے نیں۔ تے کیمرہ مین ذرا وکھاؤ، چٹھہ صاحب، عمر صاحب، کہ دریا دے نظارے کیسے نیں، کیویں اللہ دے ولی نے ڈیرا لایا ایتھے، تے کیویں دنیا عقیدت مند لوگ ایتھے آؤندے نیں تے آ کے ایہناں کول فیض حاصل کردے نیں۔ تے ویکھو تسی کہ کنا خوبصورت ماحول ہے تے کنے پیارے نظارے نیں۔ دریا دے وچ کشتیاں موجود نیں تے مال ڈنگر لوکی چگا رہے نیں تے بزرگ عقیدت مند ہے۔ ویکھو، ایہہ کجھ مہمان آئے نیں تے ایہہ وی عقیدت مند نیں بزرگاں دے تے اپنا فیض حاصل کرن آئے نیں تے اپنے آپ نوں کیویں، جی جناب، ایہہ ذرا مارو نظر تے ایہہ ویکھو جانور ڈیرے دے اتے، اک کیسا خوبصورت اک نظارہ ہے جیہنوں ویکھیو بنا بندہ رہ نہیں سکدا۔ کوئی وی بندہ ہے، ضرور آ کے سائیں ہوراں دا، اس جگہ دا ناں ٹھوکر ہے، شہر رسول نگر دے وچ موجود ہے، بن دے اتے ہی ہے۔ تے تسی ایہدا وزٹ کرو تے آ کے سائیں ہوراں کولوں فیض حاصل کرو تے اپنے واسطے دعاواں کراؤ خصوصی۔ تے اک واری نظارے وکھاؤ جی سائیں ہوراں دے، جو جو اتھے منظر ہے، سارے وکھاؤ۔ ایہہ ویکھو، لکڑاں نیں، 11ویں شریف دا اتھے ختم ہوندا ہے تے اینا وڈا ہوندا ہے کہ تسی پریشان ہو جاؤ۔ ہر قسم دا لنگر اتھے، حلیم، کھیراں، چاول، سب کجھ اتھے ملدا ہے۔ تے سائیں ہوراں پرندے رکھے نیں، ویکھو، ایہہ پرندے نیں تے تندور اتھے لگے نیں، سارا کجھ اتھے وے۔ ایہہ ہن افطاری دا نظام ہو رہیا ہے، تندور شندور تیار ہو رہے نیں تاکہ افطاری کیتی جا سکے۔ ملنگاں دا بندے آ رہے نیں۔ ایہہ ویکھو، دھیان مارو ذرا، ایہہ موٹر سائیکل کھڑے نیں، ایتھے وی لوگ آ رہے نیں، اوہ کاراں کھڑیاں نیں، موٹر سائیکل، ایہہ لنگر دا انتظام ہو رہیا ہے۔ تے ماشاءاللہ ایہہ بوہڑ وکھاؤ تے بوہڑ دا ویکھو نظام، کتنی خوبصورت، کتنا پیارا دلکش منظر جیہڑا نا، ایہہ تسی ویکھو گے تے ویکھدے ہی رہ جاؤ گے۔ ایہہ چیزاں تہانوں شہراں چ کدھرے نہیں ملن لگیاں۔ اللہ دے ولی نے، اللہ دے بزرگ نے اک ایسا نظام بنایا ہے، اتھے اپنے رہن دا بندوبست کیتا ہے کہ تسی حیران تے پریشان ہو جاؤ۔ تے کجھ لوگ نیں، آؤ تہانوں ویکھو، کوئی بجلی دا انتظام نہیں، کوئی کجھ نہیں۔ ایہہ سائیں ہوراں موٹر لوائی ہے، آپ لوائی ہے تے جناب ایہہ جنریٹر تے چلدی ہے، ٹھیک ہے، کیونکہ بیلیاں وچ بجلیاں نہیں ہوندیاں، لیکن اوہناں نظام ایسا بنایا ہے کہ کیا بات ہے، کیا ہی بات ہے۔ ویہندے جاؤ۔ ایہہ ویکھو، عقیدت مند موٹر سائیکل اپنے کھلار گئے نیں۔ ایہہ سرکار جناب، اتھے جیہڑے لوگ آؤندے نیں، ایہہ لوٹے ویکھو، ویکھ رہے ہو تسی لوٹے، ٹھیک ہے، ایہہ لوٹے ویکھ رہے ہو، ایہناں نال اپنا وضو شضو کردے نیں۔ تے بندے جیہڑے نیں، ایہہ اتھے، ایہہ ویکھو کمرہ اک، اتھے آ جاؤ۔ ایہہ کمرہ جناب، ویکھو کیسا منظر ہے، تسی حیران رہ جاؤ گے کہ جناب کانے نیں، کانے نیں تے تالا لگیا تے کنڈی لگی ہے۔ ویکھ لو، ایہہ میرے شاید لنگر خانہ ہے۔ ایتھے لنگر پکدا ہے، پک کے اندر رکھی جاندا ہے۔ جس ویلے بندے اکٹھے ہوندے نیں، ایتھوں افطاری دا سامان کڈھدے نیں تے علی علی بندے کھا رہے نیں، موجاں کر رہے نیں۔ تے سائیں ہوراں دے جناب ایہہ گرو ہوراں دے چیلے سمجھ لو، جیہڑے فیض حاصل کرن واسطے ایتھے بڑی بڑی دوروں لوگ آؤندے نیں۔ انڈیا تک لوگ سنیا ایتھے آؤندے نیں، دعوتاں سائیں ہوراں دی کردے نیں۔ بڑے بڑے، ایہہ ویکھو رکشے، کتنا خوبصورت توں خوبصورت ماحول، ہر قسم دا پھل لگیا ایتھے جناب، لوکاٹ دے بوٹے لگے نیں جناب، ایہہ خرمانی لگی ہے، کالی مرچ ہے، ایہہ پودے نیں ہر قسم دے جناب۔ ویکھو تسی حیران رہ جاؤ گے، کیسا پیارا ماحول ہے، کنا مزہ آ رہیا ہے۔ تے جناب ضرور اس جگہ نوں وزٹ کرو۔ ویکھو تسی، مزے دی گل ہے کہ عقیدت منداں نے اینا کو اتھے لکڑ سٹا دتی، اینا کو بالن سٹا دتا ہے کہ روز مناں دے حساب تے بالن لگدا ہے، لیکن فیر وی گھٹ نہیں ہوندا، ودھدے ہی جاندا ہے، ودھدے ہی جاندا ہے۔ تے میں چاہنا، ایہہ سائیں ہوری نیں۔ ٹھوکے مارو جی سائیں ہوریں۔ ایہہ سائیں ہوریں لگدا مینوں منی کے تارڑ دے رہن والے نیں، ٹھیک اے، کہ کوئی نہ، ایہناں دی بڑی وار اوتھے زیارت ہوئی اے۔ منی کے تارڑ دے رہن والے نیں سائیں ہوریں شاید، یا میں ویکھیا اوہناں نوں اوتھے۔ تے سائیں ہوراں دے وی جناب خدمت گزار نیں، فیض حاصل کر رہے نیں۔ تے دو چار گلاں اگر تسیں اپنے بزرگاں بارے دس سکدے ہو تے۔ نہیں، ابھی اوہ آہندے نیں ساڈے کول ایہدے ٹائم نہیں، کیونکہ منع اے۔ اوہ آہندے نیں سائیں ہوراں سانوں کماں تے لایا تے اسیں اپنی ڈیوٹیاں دے رہے ہاں۔ تے جناب، ایہہ مچ خانہ اے۔ ایہہ ویکھو، ایتھے مچ لگا رہندا 24 گھنٹے، ٹھیک اے۔ کلوز کر کے وکھا دیو اپنے ناظرین نوں کہ ایہہ وی مولا دے ملنگ نیں جیہڑے اندروں آ رہے نیں۔ تے آ جاؤ، آ جاؤ جی، آ جاؤ۔ جناب، ہن تسیں ایہہ ویکھو کہ کیسا دلکش نظارہ اے جناب، بالکل کنارے دے اُتے، دریا دا کنارہ اے، کوئی زیادہ توں زیادہ 70 توں 80 فٹ یا اس توں اتنے ہی اے، اس توں زیادہ نہیں اے، 70 توں 80 فٹ کنارہ اے۔ تے کوئی خوف نہیں، کوئی ڈر نہیں۔ تے اسیں ہن آہ تھوڑا تھوڑا اک اک سیڑھی سائیں، اسیں پیاریاں سیڑھیاں بنائیاں، جیہدے نال اسیں اک اک قدم تھلے جا رہے ہاں تے انجوائے کر رہے ہاں، بہت زیادہ انجوائے کر رہے ہاں کہ اللہ دے ولی دے اک کول اسیں حاضر ہو کے اپنے دل نوں سکون حاصل کر رہے ہاں، خوشی محسوس کر رہے ہاں کہ اسیں اللہ دے ولی کول آئے ہاں۔ تے کتنا پیارا، کتنا ہی خوبصورت منظر اے۔ ویکھو ذرا، دریا ول مارو عمر بھائی، کیمرہ مارو تے بندیاں نوں دسو کہ اس جگہ دا وزٹ کرو۔ ضلع گوجرانوالہ، تحصیل وزیرآباد، شہر رسول نگر۔ سرکاری بن اے، حکومت نے بن بنھے آ دریا دا، تاکہ خطرہ کوئی نہ ہووے، کوئی پنڈاں چ پانی نہ وڑے سیلاب دا۔ تے بن دے اُتے اک اللہ دے ولی نے، اللہ دے فقیر نے اپنے ڈیرا لایا اے، جیہڑا کہ عوام جنہاں توں فیض حاصل کر رہی اے۔ تے بہت پیارے منظر۔ او دور مارو ذرا کیمرہ، ویکھو سامنے بیڑی چ بندے جیہڑے نیں، تھوڑا کلوز کر کے بندیاں نوں وکھاؤ کہ ایسے منظر تہانوں کدھرے وی نہیں ملن لگے۔ بندے انجوائے کر رہے نیں، بیڑیاں چ آ رہے نیں بندے، کوئی بندے اپنے مال ڈنگر کر رہے نیں، کوئی فصلاں کٹ رہے نیں، کوئی کجھ کر رہے نیں۔ کنے خوبصورت نظارے نیں۔ آؤ وزٹ کرو ساڈے نال، تسیں وی انجوائے کرو۔ جے اسیں آئے ہاں تے تسیں وی آؤ تے وزٹ کرو اس جگہ نوں۔ انشاءاللہ بہت مزہ آوے گا، بہت مزہ آوے گا۔ تسیں کہو گے کہ پنجابی نظارے دی ٹیم نے بہت اچھا اقدام کیتا اے، بہت اچھا اقدام کیتا اے کہ جیہڑا ایہہ چیزاں وکھا رہی اے۔ کوئی چینل نہیں ایہہ وکھا رہیا، اسیں ایہہ وکھا رہے ہاں کہ بزرگاں دے دربار ضروری نہیں کہ دنیا توں پردہ پا جان تے فیر اوہناں دی ہسٹری دسو۔ ایہہ اللہ دے ولی ایسے نیں، ایہناں توں بندے بڑے فیض حاصل کردے نیں، موجود نیں۔ ایہہ وی کوئی نہیں کہ دنیا توں پردہ پا گئے نیں، موجود نیں۔ تہانوں زیارت کرائی اے تے بابا گلاب شاہ دربار دے اس ٹائم گدی نشین نیں کہ جنے لوک، جدوں میلہ ہوندا اے، 27 جیٹھ نوں میلہ ہوندا اے، آؤن والا میلہ، عیدوں بعد فوراً میلہ آؤن والا بابا گلاب شاہ دا، اوتھے وی تہانوں لے کے جانا اے کہ تہانوں وکھانا اے کہ بزرگاں ساڈیاں نے، ایہناں بزرگاں دے، اللہ دے ولیاں دے کی کمالات نیں۔ تے ایہہ جیہڑے سائیں ہوری جنہاں تہاڈی زیارت کرائی اے، تہانوں زیارت کرائی جنہاں سائیں ہوراں دی، ایہہ سائیں ہوری جیہڑے نیں اس ٹائم اوتھے گدی نشین نیں۔ جدوں میلہ ہوندا اے، پاکستان دے ملنگ، جنے ملنگ نیں، جنے علی علی کرن والے نیں، سارے ایہناں دے قدماں چ ہوندے نیں۔ ایہہ سائیں ہوری اوہناں دی خاطر تواضع کردے نیں۔ جی جناب، ہن تہانوں لے چلنے آں بڑے خوبصورت نظارے کہ بزرگاں نے کجھ مجھاں گاواں وی رکھیاں نیں، جنہاں واسطے کوئی پٹھے دتھے دا انتظام اوہناں دے ملنگ ہی کردے نیں۔ تے ماشاءاللہ ویکھو تسیں کیسے خوبصورت پھل، بہاراں، نظارے ہی نظارے۔ جس طرح ساڈی ٹیم چینل پنجابی نظارے، اس طرح اسے فقیر دے در تے نظارے ہی نظارے تے نظارے ہی نظارے۔ تے ویہندے جاؤ، ہن تہانوں لے چلنے آں کہ جتھے اوہناں اپنا اوہ مشین جیہی لائی اے، جیہنوں اسیں پنجاب دے لوک ٹوکا کہندے آں، کہ جیہدے نال چارہ کٹ کے تے مجھاں گاواں نوں، بھینساں نوں، یعنی کہ ڈالنے نیں چارہ۔ ایہہ ویکھو تسیں، ایہہ بزرگاں نے مشین لوائی اے تے اوہناں دے ملنگ ہی، اوہناں کدی نہیں پٹھے وڈھے تے نہ ہی کترے نیں۔ تے اوہناں دے ملنگ ہی نیں جیہڑے ایہہ کم کردے نیں۔ تے ایتھے اک اوہناں بڑا پیارا پی کاک، جیہنوں کہ اسیں مور آہنے آں، تے مور تہانوں وکھا لینے آں۔ تے اس ٹائم چس لے رہیا زندگی دی پوری۔ تے ویکھو کڈے ماحول دے نال، کڈے پیارے ماحول دے نال۔ ایہہ اپنے ویر نیں بھائی منظور صاحب، ایہہ وی، ایہہ سانوں لبھدے پھردے نیں۔ اسیں ولاگ کرنے پئے آں، ایہہ سانوں لبھدے پھردے نیں کہ گئے کدے نیں۔ اسیں تے انجوائے کر رہے آں تے خوب کر رہے آں۔ تے ہن مور دے تہانوں دسن لگے آں، ویکھو کیسے خوبصورت انداز دے نال کیلے دا بوٹا اے، اوہدی چھاویں بیٹھے آ۔ ڈرنا نہیں بھائی، ساڈے توں ڈرنا نہیں۔ اسیں وی تیرے عقیدت مند آں، جیویں توں رہ رہیا سائیں کول، اسیں وی زیارت کرن آ رہے آں۔ ویکھو، دیکھو کیسا خوبصورت منظر۔ جناب، ایدھر وکھاؤ جی، اوہ مور جا رہیا اے۔ مور نے اپنے پنکھ پھلانے نیں، ترلا کرنے آں ایہدا جے من جے ساڈی۔ ساڈا تے دل سی ایہدے پنکھ ویکھ کے جاندے، ایہدا ترلا کردے بئی فقیر دیا پرندیا، ذرا سانوں اپنی پرواز وکھا، سانوں اپنے پر وکھا پھلا کے۔ تے ویکھو جناب، اس وقت پی کاک یعنی کہ مور، مور جیہڑا، کنے خوبصورت منظر نیں، کتنے پیارے رنگ نیں قدرت دے، جیہڑے قدرت نے ایہدے اتے لا دتے نیں۔ میں سمجھنا کہ شاید ہی کوئی ایسا پرندہ خوبصورت ہووے جنا کو مولا نے، اللہ تعالیٰ نے ایہنوں بنا دتا اے۔ کیسے خوبصورت پر، جنہاں نوں شاید کوئی نہ بنا سکیا ہووے۔ تے ویکھو جناب، اس وقت اسی ہن جناب، ایہہ جناب بوٹا جے انجیر دا۔ جی، ایہہ انجیر دے درخت دے کول اسی آ گئے آں جی۔ بالکل انجیر دا درخت اے بھائی جان، اسی کھاندے وی رہے آں، عام پٹھاناں کول وی ویکھیاں نیں۔ کچی اے۔ اس ٹائم کچی اے، لیکن ہے انجیر تے اچھی اے، اچھے آلی اے، چھوٹی نہیں۔ صحیح اوریجنل بوٹا لگیا انجیر دا تے تیار نہیں ہویا۔ جس وقت تیار ہویا، اس وقت وی تہانوں وکھاں گے کہ آ کے ٹیم ساڈا فیر وزٹ کرے گی اس جگہ دا تے فیر تہانوں وکھائے گی کہ انجیر تیار ہو چکی اے۔ اج کچی اے، فیر امید کرنے آں جدوں آواں گے ایہہ انجیر پکی ہووے گی۔ جی جناب، ویہندے جاؤ چیزاں واسطے، ایہناں نوں ویکھن واسطے ساڈا چینل پنجابی نظارے، اوہدا وزٹ کرو۔ یوٹیوب تے جا کے سرچ کرو پنجابی نظارے، NAZARAY، Punjabi نظارے، ٹھیک اے۔ NAZARAY لکھو گے تے ساڈی پوری ٹیم پنجابی نظارے دی تہاڈے سامنے آ جائے گی۔ سبسکرائب کریا جے، لائک کریا جے، ساڈیاں ویڈیو اگے دوستاں شیئر کریا جے۔ آئیکن یعنی کہ بیل والا بٹن ضرور دبانا اے، کیوں کہ ساڈیاں آؤن والیاں ویڈیو جنیاں اساں بنانیاں نیں، تہاڈے کول پہنچ جان۔ مہربانی، شکریہ۔